پیارے بھائی جناب ظہور خان توبہ سر پر دے تمام دوستوں کی فرمائش تے فرمائش دی ہے عمران بھائی ایک تو سن میرے سامنے بابا کرسی کے نال بٹواؤ مہربانی ہو سکتا ہے اے پیارے دوال بیٹھے بھی ہو بیٹھے I'm
فیصل فیصل آباد محمد بشکان ملان اور ان کے تمام دوستوں کی نظر فرمائش کی گئی قابل عزت جناب حاجی عمران خان اور انہوں نے تمام معزز مہمانوں کی نظر جناب ڈاکٹر محمد اسماعیل خان محمد جمیل خان بھائی اور تمام درامہ کی نظر Thank you.
اپنے سریکی ویرا سریکی ثقافت فرمائشی گیت جناب حاجی محمد عمران صاحب حاجی ارشاد خان بھائی اور ڈاکٹر محمد اسماعیل خان بھائی انہاں دا حکم تھا میرے اوپر فرمائشی گیت اپنے سریکی بولی جائے میرا کافی مشہور گیت ہے اپنے سارے بھراؤں دی نظر دکھ سکھ ہر دے پھول بیٹھا تیری مٹھڑی یار ہے بولی ڈھول سر کی بول بیٹھا تیری مٹھڑی
مالك ہاتھ دے وچ آری چا کے درخت دے کول گئے درخت کو کپن لگیا تے او درخت اپنے مالک کو فریاد کر کے آدے دے کیا دے سی نا کپ دے دردا تے دے سر تے میں کی رکھیو مہول تے سایا اپنے درخت کو بل جواب دے وے تے کیا دے سکدے مالک اگے بالکل تے میرے اوتے چھان کیتی اے تے میں کو پھل کھوائے لیکن میں بھی تیری بڑی خدمت کیتی اے مالک درخت کو جواب دے وے تے کیا دے سکدے دل رکھتا ہاں بیچاری بے لوڑی شاید کون رکھے دے ہن ترٹ پئی تے نالیا درخت مالک درخت کو کٹیندا رہیا درخت فریادا کٹیندا رہیا مالک نے آہستہ آہستہ سارے درخت کو کٹ دیتے تے او راہگیر او مسافر جڑا چھاں تے باندھا ہی آوے تے درخت کٹیا پے والو راہگیر درخت کو سوال کرے تے کیا دسے اقبال مفتا ڈاکٹر صاحب آپ دا مہربانی تیری کھس لئی کہ سرداری تیری گل اسمان دے نالے پئی کیویں بھوئے تے رات گزار اچھا
الله